الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده والرسول أما بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا يدخل الجنة قاطع من لا يرحم ولا يرحم إن رحمة الله قريب من المحسنين والله يحب المحسنين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد ما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد سب کہہ صلی اللہ ما بارکت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد معزز سامعین حضرات، سننے والی میری واس بالاحترام ماؤں اور بہنوں، دیگر مضافات تو آنے والے غیر مسلمان بھائیوں، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے۔ درود و سلام تاجدار مدینہ سلوک البسینہ ساقی کوثر شافی مخشر ہادی رہبر نبی القبلتین سید العارفین شفیع المذنبین منبع رشد و ہدایت محبوب رب المشرقین و رب المغربین جد الحسنی والحسین مولانا مولا ثقلین ابی القاسم محمد ابن عبداللہ سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے انگنت لا تعداد رد ذرات نلو زیادہ پانی دے قطرات نلو زیادہ درختان دے پتیاں نلو زیادہ بلکہ پوری کائنات دی جاندار چیزاں دے سانس نلو زیادہ درود و سلام سب کہہ دو آمین۔ معزز آمین حضرات، آج امت مسلمان ٹوٹ پھوٹ دا شکار ہے۔ ہر ملک نو، ہر قصبے نو، ہر ضلع نو، ہر شہر نو، ہر صوبے نو، ہر یونین کونسل نو اپنی عزت دا خیال، اپنی خوشی دا خیال، اپنے جینے دا خیال، اپنے مرنے دا خیال کوئی کسی دا خیال نہیں کر رہا، جبکہ امت مسلمان دی بنیاد کچھ اور ہے۔ حضور نے فرمایا کہ میری امت دی مثال ایک جسم دی ہے، جسم دے کسی حصے نو کوئی تکلیف ہوئے تے پورے جسم نو تکلیف ہوندی ہے۔ ایک چھوٹا جا
کنڈا زمین تے پیا ہوئے پیر چ لگے نا تے بندہ فوراً بیٹھ جاندہ 6 فٹ دا وجود لے کے یار میں کنڈا کاڑ لوں 10,000 دی جتی 20,000 دی جتی لاکھ دی برینڈ دی جتی بندے نے پائی ہوئے نا تے دولے نو یا کسی اور نو لگن لگ پے تے بندہ اس سے والے جتی لا کے گڈی چ رکھ دیندا بھی میرا پیر جڑا ہے نا چھلتا ہے نا ترن نہیں دیندی جتی بندہ لا کے سائڈ تے کر دیندا آج کتنی امت مسلمہ بے حیث ہو چکی پوری دنیا تے مسلمان پریشان ہے ڈسٹرب گھراں دے گھر پریشان نے ٹبراں دے ٹبر پریشان نے مگر کوئی کسی نو کوئی تکلیف نہیں کوئی کسی نو کوئی سوچ نہیں جد کے حضور نے فرمایا سی کہ مدینے چ کانٹا لگے تے ہڑپے چ انج لگے کہ جویں مینوں کانٹا لگ مگر آج نفسا نفسی دا عالم بلکہ میں کوٹھیاں دے حالات دیکھدا ہیں جڑے وی آئی پی لوگ کروڑ پتی ارب پتی خرب پتی رہ رہے نے انہاں دے گھراں چ اگر 4 بیڈ روم نے اور 4 بیڈ روماں چ 4 بیٹے اگر سوندے نے 5ویں بیڈ روم چ باپ ہے اور 4 بیڈ روماں چ کوئی ایک دوسرے دے کمرے چ نہیں جا سکدا کوئی خبر نہیں رکھدا کہ ایتھے کوئی رہندا ہے کہ نہیں زندیاں دے قبرستان بن چکے نے بلکہ کوٹھی والا نال دی کوٹھی دی خبر نہیں رکھدا کہ کون رہ رہا تے کون آ رہا ہے مینوں دسو اتنے مسلمان تسی جمعۃ المبارک پڑھن واسطے آئے ذرا غور چ سوچئے دل چ سوچئے کہ نبی کریم نے ایسی بنیاد رکھی سی مسلمان دے کیا ایسی مسلمان میرے بھائیو آج سوچنا پڑے گا امت مسلمان اتنی بے حس تو نہیں سی آج قطع تعلق عروج تے پر آنا نہیں بولدا پہن پہننا نہیں بولدی درانی جٹھانی نہ نہیں بولدی جٹھانی درانی نہ نہیں بولدی سس نو نہ نہیں بولدی نو سس نہ نہیں بولدی بہو سس نہ نہیں بولدی جناب کڑم کڑما نہ نہیں بولدے سانڈو سانڈو نہ نہیں بولدے مولوی مولوی نہ نہیں بولدے کاری کاری نہ نہیں بولدے جج جج نہ نہیں بولدے وکیل وکیل نہ نہیں بولدے سیاستدان سیاستدان نہ نہیں بولدا آج کتنے مسلمان نے جنہ دی بنیاد کلمہ ہے مگر کم سارے شیطان دے تابع رہ کے کر رہے سارے اس دعوے دے مدعی نے کہ مدعی جڑا دے کو دلیل ہوندی سارے دعوے دار نے کہ میں مسلمان ہوں مگر بتلاؤ دلیل کیا ہے تمہارے پاس تم مسلمان ہو حضور نے تو فرمایا کہ مسلمان 3 دن تو زیادہ دل چ حسد بغض نہیں رکھتا 3 دن تو زیادہ کسی دے بارے کینہ غصہ نہیں رکھتا آج کتنے مسلمان عرض کرنا چاہ رہا مسلمانوں جدو امام عالم مقام دے نانا پاک نو ماننے والا میرے رب کریم نے فرمایا اے ودو ہاتھ چرے والیا واللیل دیاں زلفاں والیا مازاق دے قادر والیا عالم نشد سنے والیا سراج منید دے چرے والیا بدر منید دے مقام والیا حامین دے کنر والیا تاہا دے شان والیا رمل دی کمنی والیا مدسر دی چادر کے سون والیا وما رمیتا از رمیتا ولیکن اللہ قرما دے دینے پاک والیا ہمائن تکون الحوادیاں پاکلیاں والیا قدر را تقلب وجہ کا فی السما دے چرے والیا یاسین والقرآن الحکیم دے تاج والیا کملی والے سونے محبوبہ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں بخاری مسلم دی روایت ہے عرض کردہ حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث سے پاک دے راوی لا يدخل الجنت قاطع قطع تعلق کرنے والا جنت داخل نہیں ہونا او مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں گھران دے گھر ٹبران دے ٹبر بگڑے پہنے ادھر دیکھ دا پہ ہمیں مسلمانوں امام الانبیاء نو ماننے والوں میں تیرے سامنے نقشہ رکھانا ہوں عرض کرنا چاہ رہے ہیں مسلمان بھائیو امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میرے نبی کریم نو ماننے والوں میرے مبرد صادق نبی دا کلمہ پڑھنے والوں میرے نبی نے رشتہ داریاں کیویں پالیاں نے ادھر بدر پتا ہو گیا ہوں کائنات دے سردار نبی تشریف فرمانے آپ فرماندے نے سنو ذرا دھیان دینا میرے نبی کریم نو ماننے والوں میرے مصطفیٰ رشتے توڑن والے نہیں رشتے جوڑن والے بن کے آئے نہیں رشتے داریاں توڑیاں نہ کر رشتے داریاں جوڑیاں کر ایدرہ منظر ویکنا عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں بدر فتح ہو گیا ہے یہ دے قیدی میرے نبی کریم دے سامنے نے آپ فرماندے نے ابو لاس تیرے کل کیے
کہندے سونیا میرے کول تانا او نشانی والا پیار جدے نال تانوں بڑیاں محبتاں نے انج کر کے آپ فرماندے نے لیا ہاں تیرے کول کیے جدے نال تینوں آزادی مل جاوے کہندا سونیا میرے کول بڑی پیار والی چیز ہے انج کر کے ہاتھ دے اندر عرض کرنا چاہ رہے ہیں انج کر کے ہاتھ دے اندر امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میرے مبرر صادق نبی دا پیار لے کے بیٹھنے والے ہو آپ فرماندے نے تیرے کول کیے کائنات دے سردار نبی فرماندے نے میرے بچے تیرے کول کیے ابو العاص کہندے نے سونیا میرے کول بڑی قیمتی چیز ہے انج کر کے اپنی جیب دے وچوں میرے نبی دے سامنے ایک ہار پرے مجمع چ کھڑا کر دیندا ہے انج ہار مصطفیٰ دے سامنے آیا ہتھی جنہاں نوں دفن چا کریے مکی آسون دی بچھڑ گیاں دی پل پل یاد ستاوے پر ہویاں مدتاں مت کوئی آیا نہیں پھر مڑ وطنا ول پایا نہیں کچھ سنیا حال سنایا نہیں متاں گزر جاندیاں نے جڑے چلے جاندے نے انہاں کدی سارا نہیں موڑیاں او ٹر گئے یار محبتاں والے تے لے گئے نے نال ہاسے یار محمد دل نہیں لگدا ہن جائیے کیڑے پاسے او یار ٹر گئے یار محبتاں والے تے لے گئے نال ہاسے یار محمد دل نہیں لگدا ہن جائیے کیڑے پاسے اپنے دیاں یاداں کدوں مکدیاں نے بیویاں دا کم ہوندا وے ذرا سن ذرا دھیان دینا انہاں رشتیاں نال کڈی بہار شیخو پور ایک مولوی صاحب دی بیگم فوت ہوئی میں اپنا جی مر کرن گیا تعزیت میرے اگے رویا گل لگ میں کہ یار بیوی سی تیری وڈیری ہو کے مری تم ہی وڈیرا ہے کہندا مدنی صاحب گل اے نہیں تہاڈا ایک موضوع سنیا رشتہ داراں دا حقوق رشتہ داراں دے تقدس پمال نہ کرو کہندا اج پتہ لگا بیویاں دا رشتہ کڈا قیمتی میں کہیا بول کیوں رویا کہندا مدنی صاحب جدوں کار نہ سا بسم اللہ کہہ کے دروازہ کھول دی سی مینوں کدی نے تسمے آپ نہیں کھولن دتے منجی تے بٹھا کے ہاتھ تواندی سی تسمے اپنے ہاتھ نال کھول دی سی کہندے نے جدوں بیٹھ جانا میرے کول بیٹھی رہنا گھر دا کم کر دی ہونا آٹا گوندی ہونا مشین لائی ہونی میں باہر جان لگنا جی سارے کام وچ چھڈ کے دروازے تک مینوں چھڈنا نا تے جدوں میں دروازے باہر پیر رکھنا تے کہنا تینوں رب دیاں رکھاں نے تینوں رب دیاں رکھاں نے کہندا مولوی جی اج دنیا تو چلے گئی اے گھر مینوں وڈن پیندا ایسے رشتے کتوں پل دینے ہتھی جنہاں نوں اپن چکریے مکی آس اور نیک بیویاں جنت دیاں نے نیک بیویاں کر دیاں رونقاں دیاں نے تیرے نبیاں دے سردار نو اللہ نے بڑیاں شاناں دتیاں پر آپ کہندے سی اینما مثل ختیجہ رونقاں تے میرے نبی نال جہان اندر پر مصطفیٰ دے ختیجہ تیرے بغیر میرے گھر چ رونق نہیں چھڈ پنجرے اڈ شہباز گئے کر او جویں جویں بندہ وڈیرا ہوئے بیوی دا ساتھ اس ویلے بڑا ہی چاہیدا ہوندا ہے جدوں پتر کمرے چ وڑ جاندے نے ویرو پتر لے گیاں نواں تیاں لے گئے ہور مائی بابا انج بیٹھے جویں بیٹھے چور پتر نواں لے جاندیاں تیاں ہور لے جاندے نے تے ماں پیو بیچارہ کلا بہ جاندا جویں چور بیٹھے ہوندے سب کچھ لٹا کے بیٹھے ہوندے کیا درد ہڈ پنجرے اڈ شہباز گئے ہر عرشاں وال پرواز گئے
ہر وتھاں دور دراز گئے ہن اے جتنیاں خاشقباں نے ہر ایک نو کوئی رشتے یاد آندے نے چھڈ پنجرے اڈ شہباز گئے کر عرشاں وال پرواز گئے کر وتھاں دور دراز گئے فانی چند دن جگ تے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے اتھو سب مسافر تھی گئے نے نہیں رہنا یار پیاریاں نے ٹہ جانا ہی محل چباریاں نے اتھے کاواں وانگ بشیرا آئے سو دن دا ہیرا پھیرا آئے میرے ویر مسافر سوچ رہا اس جگ دا کوئی پھیرا آئے اتھو نظر بچا کے ٹر چلیے اتھے لنگا سفر میرا آئے آویک قبر دی وادی نو اے دنیا دی بربادی نو اے ٹیر قبران دے او چیرے نے اے دے تھلے وس دے کیڑے نے کچھ تیرے نے کچھ میرے نے اے اجڑیاں دا ڈیرائی او سنجے محل تے ماڑیاں چھڑنے نی چنڈے وچ قبراں جا گڈنے نی کڑی چل دی رک جانی جدوں چاپی عمر دی مک جانی نبزہ رہنا حکیماں دے ہاتھ پڑھیاں گولی موت والی سینے ٹھک جانی اساں سنیا پیا دے دیسی اندر آنیاں ڈاڈیاں مشکلاں پاریاں نے میں پڑھیا پیا دے دیسی اندر آنیاں ڈاڈیاں مشکلاں پاریاں نے ایک کوٹھڑی ملنی رہنوے ایک کوٹھڑی ملنی رہنوے جدیاں بوئے تے نہ کوئی باریاں نے جڑے کہندے سی مرانگے نال تیرے آجی انہاں بھی بازیاں ہاریاں نے دن راتی جو ترس دے اوے مریاں تے ساک مک جانے نے مریاں تے ساک چھوٹ جانے نے میں حدیث پڑھیے جدو بندے نو بیلی نہ پدے نے کائنات دے سردار نبی فرماندے نے اللہ پاک فرماندے نے آؤ مسلمانوں عزیزان من سیدہ شعب علیہ جنہ دے نانا جان نو ماننے والو میرے امام عالی مقام دے نانا جان دا کلمہ پڑھنے والو مبر صادق نبی نو ماننے والو میرا ہڑپے شہر چے جدو بیلی تے سجن نپن لگ دینے اللہ پاک فرماندے نے اوے مردے نو کان دے دونا مٹی پا کے ترن لگ دینے پانی چھڑک کے ترن لگ دینے اللہ پاک فرماندے نے انو کان دے دیتے جانا اللہ سونیا مردہ سوندا بھی نہیں مردہ بولدا بھی نہیں مردہ کچھ کر بھی نہیں سکدا انو نا جی کی لوڑ پہ گئی کنا دی اللہ پاک فرماندے نے میرے کہنتے انو کان واپس کرونا جدو کنا دی سماعت واپس ہوندی ہے اللہ سونیا کیوں دیتے نے کن اللہ پاک فرماندے نے انو میں انہ دے پیران دی آواز سنانا چاہنا ہے جنہ دی خاطر مینو چھڑیاں سی آج تینو کلیاں چھڑ کے جا رہے ہیں آج کتنے رشتے نے جڑے رشتیاں مگر لگ کے رب چھڑی پھر دینے اللہ جاندہ وے میں سنیا پیا دے دیسی اندر آنیاں ڈاڈیاں مشکلاں پاریاں نے ایک کوٹھڑی ملنی رہنوے جدیاں بوئے تے نہ کوئی باریاں نے ایک کوٹھڑی ملنی تیریاں میریاں کی منیا دانے تیرے میرے پیاریاں نے آپ ہی قبری لا دینا ہے کڈے درد والے رشتے نے ایک کوٹھڑی ملنی رہنوے جدیاں بوئے تے نہ کوئی باریاں نے جڑے کہندے سی مرانگے نال تیرے آجی ہونا بھی بازیاں ہاریاں نے دن راتی جو ترس دے دیدنو سی آجی ہونا بھی باریاں ماریاں نے جدوں فضا چ آ کے خدا نے رت بدلی پنچھی اڑ گئے مار اڑاریاں نے ناصر مدنی جھوٹائی جگ سارا سچیاں اللہ رسول دیاں یاریاں نے میلا میلیاں دا یارا بیلیاں دا نبی پیر ولی امام زادے
میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر ولی امام زادے سنگ چھڈ گئے نے یاراں بیلیاں دا ایک دن اساوی مدنی ٹر جانا کنڈا مار کے حویلیاں دا اللہ جاندا مسلمانوں امام الانبیاء نو ماننے والوں ذرا لفظ سنیا جے کائنات دے سردار نبی نو ماننے والوں اے دنیا کڈی بے وفا ہے جنہاں دی خاطر پرا چھڈی پھر نہیں انہاں بچیاں دی خاطر بہناں چھڈی پھر نہیں انہاں بچیاں دی خاطر رب رسول چھڈی پھر نہیں اڈ گیا توتا جیڑا بولیاں سی پاوندا رہ گیا پنجرا خالی ڈر پہ آوندا سکے تو سکا کوئی ہاتھ نہیں لاوندا ٹوٹ گئے نے رشتے دور تائیں پھر ہو گئے مجبور آخر پھٹے تے پایا ہے اتار دے او کپڑے دے آپ سنایا ہے کسے دے دل ذرا ترسنا آیا ہے پڑھن پشاک تھاؤں تھائیں پھر دے کے غسل گل وچی کفنی چاپائیا لے کروڑ پتیا تیری ایو ہی کمائیا چھوڑ کے چلے تینوں پہنا تے پائیا کسے بھی سانس کی تنائی اللہ جاندہ میرا ایک دوست بہت ہویا ہے ارباں قطی بندہ میں دے جناب جی جنازے واسطے گیا نا میں کہ غسل بھی آپ دین نہیں میری عادت میرا کو عزیز پوت ہوئے غسل آپ دین نہیں کوئی بیلی پوت ہو جے غسل آپ دین نہیں میں غسل دین لگا میں دے بچے نو بلایا ہوں آؤ پتر تیرا رشتہ بڑا گوڑا ہے تیرے بابے نو غسل دئیے نا اللہ جاندہ میں نو پتا کی آندہ ہے آندہ مولوی جی میں نو ڈار لگتا ہے میں تے غسل نہیں دے سکتا ہوں میں کہ بیٹا پاس آنا پانی پر کے دے دے وینا ہوں اینجے میں کفن دی گتھلی پکڑی اپنے ہاتھ چڑھائیے اجے میں ویرا پانی لاؤن لگ گئے جی صابن لاؤن لگ گئے میرے روم نکل گئے یہ دا بچہ آندہ مولوی جی میں نو تے ڈر گئی لگدا تسی رون لگ پے میں کہا یار رویا اس واسطے ہوں تیرے باپ نے کڈی کوٹھی بنائی ہے تیرے لی پر تیری میری اینی اوقات ہے ادھروں جان نکلنی ہے کسے ہاتھ لونا بھی پسند نہیں کر کیا تیری میری حیثیت نہ پترا لکھیرا پیری لائی اے رشتے داریاں واسطے نہ کچھ کری رشتے توڑیا نہ کر رشتے چھوڑیا کر اس دن دائی قسم دل دی دنیا ہل گئی ہے آواز آندی ہے جنہ لئی تو پاپ کماویں وہ کتھے نے تیرے کر دے کوئی نہ سنو رکھ لو کہندہ سارے کڈو کڈو کر دے توجہ بھئی اللہ جاندہ پرش محمد پہ احسان والا تمہیں قبر میں سونا پڑے گا اپنے اعمال کا جائزہ لو تم ورنہ حشر میں رونا پڑے گا یہ ہڑپے کی نا جی میوزیم ہڑپے کی اجڑی ہوئی بستی تمہیں پیغام دے رہی ہے جگہ جی لگانے کی دنیا میں چھوٹا ہوتا تھا میں سوچتا ہوتا تھا میں ہڑپا جاؤں گا سکول کے ٹرپ کے ساتھ آج میں ہڑپے کی سرزمین پہ جمعہ پڑھا رہا ہوں اور مجھے وہ منظر یاد آ رہا ہے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرتی کی جان ہے تماشا نہیں ہے ملے خاک اہل نشان سے کیسے زمین کھا گئی آسمان کیسے کیسے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جان ہے
تماشا نہیں ہے مکی ہو کہلا مکان کے سے کیسے ملے خاک اہل نشاں کیسے کیسے تو کیا بن گیا ہے تو کیا بن جائے تو سب بن کے بھی تو کچھ بن نہ پائے عرض کرنا چاہ رہا میرا میرے نبی فرماندے نے پترو یہ تاڑی ماں خدیجہ دا ہار ہے میرے نبی فرماندے نے اوے ابو العاص ہار لے جانا میری تین واپس کر دے ذرا سنیا جے بھابیاں کدی نہیں ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر تیاں دے لئی کدوں کو تھاواں ہوندیاں نے کوئی اج تو بعد جملہ نہ کہے تیری ماں نہیں تیرا پیو نہیں تے بھرا کیوں نہیں مگر آندے بھابیاں کدی نہیں ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر تیاں دے لئی کدوں کو تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دے ساواں نال تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے ساواں نال اوہ ویڑا تے اوہ ویرے شکوے نہیں پراواں نال اوہ ویڑا تے اوہ ویرے شکوے نہیں پراواں نال تیرا گرما چنگا لگدا تیرے سونے پیراں نال بھابیاں ویکھ کے مکھ چا موڑے ویراں کوریاں پائیاں نے اس نبی دی امت کردار نے بنا دیتا ہے جس نبی نے کیا سی کنڈا لگے تے مسلمان نو لگے انج جویں مینوں لگائے پر آج امت مسلمان دے کردار تے شیر بن گئے جس نبی نے کہا سی مکے دے مہاجر تے مدینے دے انصار پرا بن جاؤ زمیناں ونڈ لیا مکان ونڈ لے والسابقون الاولون من المہاجرین والانصار مہاجر انصار اندر ذکر قرآن چاہ گیا آج نبی پاک دی امت نو نظر لگ گئی ناصر مدنی کیوں نہ روح کبے پاپیاں کدی نہیں ماواں بنیاں ماویں ماواں ہوندیاں دلیل دین لگائیں انہاں رشتیاں دی قدر کر لیں جا کے ادھروں تیری میری اکھ بند ہون دی دیر سنو میریاں دو بیٹیاں ایک بیٹا ہے ایک دن میں گھر گیا جلسے تو لیٹ میں سو گیا میری بیٹی سکول جان لگیا دی پاپا مجھے پیسے چاہیے سکول جانا ہی میں پیسے دیتے غصہ نہ کیتا نیند دے اندر پر او دے جان تو بعد میں نو نیند نہیں آئی سوچ دا رہا میں کہتی ہے اج باپ زندہ ہے اٹھا لے آئی جھڑکنی بجی پیسے مل گئے اکھاں میٹن دی دیر کسے پرا دے بوئے نو ہاتھ بھی نہیں لاؤں دینا اگلیاں دیاں نے اٹھے گا تے کل کر لی میں دیکھے ہے ویرا اللہ جاندہ ہے اللہ جاندہ ہے تیرے سامنے منظر رکھ دے ادھر تیری جاگ دیا زندگی ہے کوئی تیری تین زور بابلا جدو چڑھن تیاں نو جوانیاں ماپے دے تور بابلا نیوی پاہ کے کاش کتے لوگ ہیں اکھاں دے آنسو دیکھ لن کدی کسے دی بیٹی نو تکلیف نہ دے قسمے دولا کدی او منظر یاد کر لے جدو باپ بیٹی نو پال کے بازو پکڑ کے کار چپاندہ یا رب جاندہ یا باپ چھو بیٹی نو ڈولے پانا کچھ سوکھی عمل ایک دل دا رشتہ توڑ کے کار چپانا جگر دی بوٹی توڑ کے کار چپانا اور تسی سمجھ دے جے کہ بیٹی نے کو عام چیز دلدہ آج کتنے مسلمان نے جو ان عظیم رشتیاں نو نراز کر دے گالی بک دینے سسرال نو سسر نو اکھاں کڑ کے دیکھ دینے دالتاں چرول دینے سساں نو گالا دین دینے سنو میرے بچوں اللہ جاندہ تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں
ہاڈا کیڑا زور بابلا جدوں چڑھن تیاں نو جوانیاں قسمیں موی بیٹیاں والا ہے جس دن بیٹی دا رشتہ ویکھن ہوندے نے اے تے باپ ہی جاندا ہے جدوں مرد بیٹھے ہوندے نے تے تی چائے لے کے ہوندی میرا بابا گیا دنیا 23 سال ہو گئے نے 21 اپریل نو 23 سال چویاں لگ جانا ہے میں جدو سسٹر دا کسی دا رشتہ کرانا تے دوسرے کمرے قسمیں چیخاں نکل جاندیاں میری بیٹی بہن نو کوئی رشتے دے اگے بٹھانا کوئی سوکھا عمل یہ تے اللہ دیاں بنائیاں مرضیاں تے اسی ایکسپٹ کرنے نا میرے دوستو کدی کسی دے قد چ نقص نہ کڈیا کرو کدی لفظ یہ نہیں کہنا کہ بھائی اللہ جوڑیا ہویا تے انشاءاللہ ہو جائے گا کدی نہیں کہنا ہے دا قد چھوٹا ہے کدی نہیں کہنا ہے دا رنگ ساملا ہے کدی نہیں کہنا ایدی اکھ نہیں صحیح کدی نہیں کہنا ایدے کو تلیب نہیں تینوں پتہ نہیں جدو باپ اپنی بیٹی تے چاہتی پوہندہ ہے یہ باپ جاندہ ہے وہ لمحہ کتنا اسمیش تینوں میں نو کی پتہ اسی تے صرف گلاں کر سکتے ہیں پر سانو قدر ہوندی اس رشتے دی جا کے جدو خود بیٹیاں والے بننے نا بچوں تایا کیا کرو جب چڑیاں چوکی کھیت وہ وقت گزر چکے ہوندہ اللہ جاندہ ذرا توجہ میرے وال بڑی درد والی گل تیرے سامنے جنیاں کھانش کبار میں چاہنا ہے جے تیرے دل دے اندر یہ بات لگ جائے نا گھر کر جائے ہزاراں دا اجتماع جھڑ کے لوگ بیٹھے میں تیرے سامنے منظر کشی کر جاوانا ہوں دیکھ میرے نبی کریم دے سامنے ایک ہار آیا ہے آج خون سفید ہو گئے ماں باپ دے آندہ جے حصہ لیا تیرا ساڑا مرن جون مکاؤ جے حصہ لیا تیے پراوانی ہوں ملنا اب ایک میرے نبی دی بیٹی ہے چلیا بیٹیاں کو لئی دانی بیٹیاں نو دئی دائے بیٹیاں نو خوش ہو کے دئی دائے بیٹیاں تے خرچ کری دائے آج پنجاب جے کا گندی بولی چل دی گئی ہے جتیاں نو قادلی پڑھانا ہے اے بگانا تانے انہاں تے خرچ کیوں کرنا ہے شرم نہیں ہوندی تو انہاں نو بگانا تن کے آئے نا سن ذرا تے آنا ہے اللہ جاندہ میرا اے فیصلہ بات دعویٰ کیا ہے ایک بندے دے گھر دے اندر لڑائی نہ مکے ایدی بیٹی بھی نبی سن لیتے ہوندے نہ اپنے بھاود نو کہن دیئے اللہ والے آج تو بات قسم چک لیے میرا ماں باپ آوے میں دروازہ نہیں کھولنا ہوں تیرا ماں باپ آوے میں دروازہ نہیں کھولنا ہوں میں رشتیاں دی وانڈ دسن لگائیں ایک کتنے گوڑے رشتے نے جنہوں نے تو ذلیل کری کرنا ہے ہندے نے بالکل ٹھیک ہے قدرت ماں لگ دیئے لاڑے دا مائی باپ آیا ہوں انہیں شامہ تک دروازہ نہیں کھولے آنا ماں باپ روندے چلے گئے آندے نے اچھا پتر اسی تینو سخی وے کئی راج رما کرانگے کہاں بوہا کھولنا انہیں اپنی جنت واسطے دروازہ بند کر دیتا ہے نا باپ بھی روندہ گیا ماں بھی روندی چلے گئی قدرت ماں لگ دی دی بیوی دا ماں باپ چند دن بعد آیا یہ دی بیوی بھی دروازہ نہیں کھولے آؤ شامہ پہندیاں پیانے لا یدخلو جنت قاتیون کتا تلک کرنے والا جنت داخل نہیں ہونا ان رحمت اللہ قریب من المحسنین واللہ یحب المحسنین انہیں ویرا ویکیانا دروازہ کھولتا پہ آئے ویکیانا جناب ماں پیو چلے گیا ہے پھر دی بیوی نے شام تک نہیں کھولے آؤ شام نو ماں جان لگیا کہندی چھاتی ہے تیرے رشتیاں چ کفر آ گیا ہے نیتیے تیرے کناں چ کفر آ گیا ہے تیری آنکھاں چ کفر آ گیا ہے میں تے ستا کمرے چ تیرے رونے سننے نہیں ساؤں روٹی پکا دیا مینوں تیرے رونے دی آواز آ جاندی سی آج خیر ہے تو میرے دروازے نہیں کھول دی پئی شامہ پئیاں ماں جان لگی اچھا تیے سخی وسے اسی تینوں اس دئیے کہ خوش آؤں اس بیٹی نے خاون دے ہتھوں ہاتھ چھڑایا دروازہ کھولے آنا ہاتھ جوڑاں گا ہڑپے اندر نہ کسی دی بیٹی نو ڈکیا کر تو پرہانو نہیں ملنا تو پہن نو نہیں ملنا تو باپ نو نہیں ملنا انہیں دروازہ کھول دیتا ہے ڈر بھی یہ کار اجڑ جانا ہے ڈر بھی یہ کس
قسم چکی ہے پر انہیں دروازہ کھولیا نہ یہ خامن نے لڑائی نہیں کی تھی انہیں تھپڑ نہیں ماریا انہیں گل نہیں کی تھی قدرت مالک دی چپ رہا ہے سال بعد اللہ پاک نے بیٹا عطا کر دیتا ہو انہیں خوشی نہیں منائی پھر بیٹا پیدا ہویا خوشی نہیں منائی پھر بیٹا پیدا ہویا خوشی نہیں منائی ویرہ دی اللہ پاک نے بیٹی عطا کر دیتی انہیں مٹھیائیاں منڈنیاں شروع کر دیتی نے برادری دے اندر مٹھیائیاں منڈائے آندے نے برادری والے وہ کیڑا رشتہ جم لیا ہی نا جدے واسطے مٹھیائیاں منڈائے پتر جمعی تے خوشی نہیں کی تھی آندہ کی کہتے آؤ گے دسو گا انہیں کی کا کرنا شروع کرتا ہے رشتہ دار جمع ہو گئے ایک پاسے ماہی باپ بٹھایا ایک پاسے سس سوڑا بٹھا لیا ایک پاسے بیٹے بٹھا لے اپنی بیوی بٹھا لی کرما لیتی بنا دی بختہ والی نو گوچو اٹھا لیا ہے تے کھڑا ہو کے اندہ برادری والے ہو اور بیٹیاں والے ہو سنونا میں پتر جمعیاں تے خوشی کیوں نہیں کی تھی آج تو انہیں سال پہلے میں قسم اٹھائی میں ماں باپ لی دروازہ نہیں کھولنا میری بیوی نے کیا میں دروازہ نہیں کھولنا میں ماں پیانا رشتے توڑ دیتے میری بیوی نے ویکھیا نہ میرا ماں باپ آیا میں دروازہ انہوں نے بند کر دیتا نا میں دروازہ بند کر دیتا نا عمران توجہ میرے والے میں دروازہ بند کر دیتا ہوں ذرا گل بڑی ایمان والی ہے میں دروازہ بند کر دیتا نا کہنے لگا لوگو جدوں دروازہ بند کر دیتا ہوں پھر میری بیوی دا ماں باپ آیا شامہ پہیاں تے ماں پیو مڑن لگا میری بیوی نے ہاتھ میرے کو چھڑایا ماں باپ دا دروازہ کھول دیتا ہوں میں لڑائی نہ کی تھی میرے گھر بیٹا پیدا ہویا میں ڈرن لگ پیا اج میرا بھی دروازہ بند کرنے والا جم پہ آئے کہندے نے دوسرا بیٹا پیدا ہے میں اور ڈرن لگ پیا اج میرا بھی دروازہ بند کرنے والا جم پہ آئے کہندے نے تیسرا بیٹا پیدا ہویا کہندے میں اور ڈرن لگ پیا اج میرا بھی دروازہ بند کرنے والا جم پہ آئے آندے نے لوگو میرے گھر چ اے میری اج بیٹی پیدا ہوئی میں خوشیاں کیوں نہ مناواں اج میرا بھی بوا کھولن والی چم پئی ہے یا کرم پہ آندے رحمتاں نے ہوندیاں ماپیاں نو دکھ آوے بک بک نے روندیاں ماپیاں دا دکھ سن راحت تر پیندیاں توے اتے روٹی ہوئے روٹی پل جاندیاں اج روندیاں تیریاں جائیاں گھر آجا امرانیے اج روندیاں تیریاں جائیاں گھر آجا امرانیے ماں دنیا دیا سونے ربا ایک کھیڑ رچائیو کتھے بیریاں جائیاں جمیاں کتھے واگ پھڑائیو جگ جگ جیون سونے ربا میرے ویر پیارے ماسیاں پپیاں تائیاں چھڑ کے ڈولی دے وچ پہ گیاں وے بابل میریاں کھڑیاں تیرے ول رہ گیاں وے بابل میریاں ریجاں تیرے ول رہ گیاں لکھیا نصیباں دا جو میری ہی جولی پہ گیاں وے بابل میریاں ریجاں تیرے نال رہ گیاں بابل تیریاں جمیاں روون رو رو کے ہنجو پڑھاون تیریاں راواں وچ کھلون وے بابل تیریاں ڈیکاں ڈیکاں وچ رہ گیاں نہ کرنا میرے ویراؤ لا يدخل الجنت قاطعون جنت داخل نہیں ہونا جے رشتے توڑ دیتے دلان دے نفذ کر لانا بھی معاملے میرے نبی فرماندے نے ابو لال ہار لے جانا میری بیٹی نو دے دے تے میری بیٹی نو واپس مدینے دے دے
نبی پاک نے اپنے دماد نو کیوں کیا؟ حضور نو پتہ ہے میرا جوائی وعدیاں دا پکا ہے، او سسر دے دل نہ توڑیا کر، سسر نو گال نہ کڈیا کر، سس ماں نو گال نہ کڈیا کر، اور خدا واسطے گھراں چ لفظ ختم کر دو کہ منڈا سوڑیاں دا مرید ہو گیا ہے۔ او پترو میں دیکھیا جے تیاں واسطے سساں دعاواں بہتا کر دیاں نے، اللہ میری تینوں کر دے سکھ دیویں، اللہ سونیا ماں کسے ٹائم پتر نہ لڑ بھی پیندی ہے، چڑک بھی دیندی ہے، لڑ کے بددعا دیندی ہے، پاویں وچوں نہ دیوے اتوں کہندی وے تو جڑ جاویں، پر قسمیں میں دیکھیا ہے نا جنے بیٹھے جے سساں اپنی تینوں نہیں کہندیاں دنیا چ میری تھی اجڑ جاوے، ہر ویلے سکھ دیاں دعاواں کر دیے، رشتہ داریاں توڑو نہ رشتہ داریاں جوڑ لو، رشتہ داراں دے تقدس پمال نہ کرو، جویں جویں رشتہ داری پرانی ہوئے تیرے خلاق مک گئے، تیرے پیار مک گئے، تیریاں محبتاں مک گئیاں، جویں جویں جوائی ماڑا ہوئے تیرے گھر چ گوبھی پک دیئے، جویں جویں جوائی تگڑا ہوئے تیرے گھر چ تکا بوٹی ملائی بوٹی شوارما برگر سالے کول بیٹھتے نے، سالیاں کول بیٹھ دیاں نے، بھرا کول بیٹھ دینے، لیٹ ہوئے تے فون کر دے آپ کہاں پہنچے، سٹاپ تو لین جان دینے، مارے جوائی لی نہ کو فون کر دائے، مارے جوائی نو نہ کو اگلوانڈی لین جان دائے، مارے جوائی نو کلو نہ کو مشورہ لین دائے، مارے جوائی دے کول نہ سالے بیٹھن نہ سالیاں بیٹھن نہ اپنیاں چرشتے دار بیٹھن نہ سانڈو بیٹھے ساس سورا بھی نہ بیٹھے۔ آج مسلم دنیا میں اس مایا کے تین نام پرسو پرسا پرسرام، جویں جویں دولت آوے لوکاں دے پیار بدل دینے، اس مایا کے تین نام پرسو پرسا پرسرام، جویں جویں دولت ودے پیار بدل دینے، جویں جویں دولت آوے پیار ود دینے۔ آج کتنے رشتے ایسے نے جڑے تیرے دولت دے نشے دے شکار ہو گئے، کتنے بیٹھے نے ذرا غور کر لو۔ ہاں مستاں چ ایمان تباہ ہو گیا، مسجد دے اندر جڑا ککھ نہیں دیندا نو آندے تو دیندا کی، ایک ہی سب میں کھڑے ہو گئے محمود و یاد، نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نہ۔ آج مستوں میں بھی یہی حال، جڑا کچھ الحمدللہ۔ آج کتنے مسلمان بیٹھے ہیں مجھے بتلاؤ، رشتہ داراں دے خون سفید ہو چکے، بھئی تھوڑی جی کو کم، رشتہ داراں دے خون سفید ہو چکے، گھراں دے کار تباہ ہو چکے نے۔ کیا دنیا دی مثال میں پیش کروں آج؟ عرض کرنا چاہ رہا سنیا جی تیان نل آوے میں تینوں دساؤں، اللہ جاندہ ہے ہجرت حبشہ ہے، کہن لگا ہے بیٹی مینوں رکھ لا یا مصطفیٰ نو رکھ لانا۔ قرآن دا والسابقون الاولون من المہاجرین والانصار، بے نیاز نے فرمایا اِنَّا رحمت اللہ قریب من المحسنین، بے نیاز نے فرمایا واللہ یحب المحسنین، بے نیاز نے فرمایا من لا یرحم ولا یرحم، بے نیاز نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، ابھی علی ربکما تکذبان، بے نیاز نے فرمایا تعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان، بے نیاز نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، اے نیاز نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا۔ اللہ کریم نے قرآن
مجید اندر رشتے داراں دے تقدس چ فرمایا مولا اے ایتاں نکاح تے کیوں پڑھیاں جاندیاں نے اللہ بے نیاز فرماندے نے مسلمان بھائیو مولا کریم نے فرمایا جدو دولے دے کول ایتاں پڑھیاں جان دنیا والیاں نو دس دو اے رشتہ عام نہیں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا فرمایا جدو دولے دے پاس اے ایت مولوی پڑھے تو ایدہ مطلب اے دولیا خبردار اپنی بیگم دے اعتماد نو ٹھیس نہیں پہچانا میاں بیوی نے جدوں گل کرنی ایک دوسرے نال سچی اور سیدھی کرنی ہے بیوی میاں نال جھوٹ نہ بولے میاں بیوی نہ جھوٹ نہ بولے اور آج عورتیں کہتی ہیں ہمارا جسم ہماری مرضی ہمیں اسلام عزت نہیں دیتا سننی پینے تو کیڑی عزت لب دیئے ایتھے پانی دا چشمہ پھٹے آئے نا بی بی حاجرہ ہے پانی دا چشمہ پھٹے آئے قریب بیت اللہ ہے پانی نہیں ملدا پانی چشمہ پٹیا بی بی ویکھیا کتے پتر روڑ نہ جاوے آندی ہے یا ماؤ زم زم رک جا پانیاں رک جا بے نیاز وال پانی عرض کرتا مولا تیرے حکم نال چلے آئے تیرے حکم نال چلے آئے حاجرہ کہندی ہے رک جاؤ بے نیاز نے آواز دیتی پانیاں حاجرہ میری من کے بیٹھی ہے جڑا ساڈیاں مننے اودیاں بھی مننیاں پیندیاں نے حاجرہ بھی ساڈی من کے بیٹھی ہے تو بھی ساڈی من کے چلے آئے جویں حاجرہ کہندی ہے رک جا اللہ جاندا ہے بی بی کیڑی عزت لب دیے اللہ نے تینوں تھوڑی عزت دیتی تیرے کہن تے زمزم روک دیتا ہے اور کیا میریاں بیٹیاں عزت لب دیاں نے حاجرہ بی بی دے سامنے پانی ابلدا پیا تھلیوں پھٹتا پیا پانی اور آج کتنے مسلمان میں اللہ جاندہ تاڑے سامنے نقشہ کھچا کیا منظر ہوئے کتنا رشتہ گوڑا عورت دا زمزم میں کہنا انہا بڑے پیار نہیں میں دلاواں دلایا نہیں جانا جہازاں دا کرچے بنایا نہیں جانا بڑھا بدن میں تو کمایا نہیں جانا علماں دا چکر لگایا نہیں جانا ہر بنجر میں تو چلایا نہیں جانا لاداں تے دوکا جمایا نہیں جانا ریچے نو مکے مدینے دی پاری من پر میں قصاں تے مارا اڈاری کہ میں اڈاما اڈایا نہیں جانا شندہ دل میں تو منایا نہیں جانا ربا شاید ہن میں تو تے آیا نہیں جانا بڑھا بدن ہویا کمایا نہیں جانا تو سعودی حکومت فرمان کر دے میرے مکے رہنے دا سامان کر دے اللہ جاندہ کیا منظر ہوئے گا جڑے لوگ بیت اللہ دا چکر لاندے نے تھوک دے صاحب نے حج عمرے کر دے وہ قسمت آلے لوگ اور کوئی عمرہ حج کرن جائے تے نہ کیا کرو کسی دی تھی ویا دے اور تھی تے اسلام نے پیسہ لاؤن دی کتھے جاز دیتی اجے جو سارے دے تو اپنے پلیوں پائے نے شریعت نے دے کیا جی دے کوئی ککھ نہیں ہے گا قرآن دی سورت پڑھ کے انہوں یاد کرا دوے ہی حق مہر تے چلو اپنا کار وسال تو چلیا عمرے ڈاکداں لوکاں دے حج ڈاکداں اے جی حج نہ کرن جا کے دی تی ویا دے حج نہ کرن جا کے دا منڈا ویا دے حج نہ کرن جا وہ چلیا اے بیت اللہ ہے اچھا بھئی ایتھے ننکانہ صاحب سکھ کدوں دے ہوندے کدی کسی نے انہوں نے کیا بھی تسی ایس سال نہ آؤ وہ ہر سال ہوندے نہیں یاتری کے نہیں ہوندے چلے او اپنے گرو دا گھر ویکھن ہوندے نے تے تو مسلمان ہو کے ایتھے سڑکاں بلاک کرنا ہے تے اللہ جاندہ جنوں کہیے نا عمرہ کرے ہجے میرے 2 منڈے بھی آن والے نے انہاں چر نوں اسرائیل آ جاندا
آندا آ جا تو یہو جی سگاط ہی نہیں اتنے جاویں تو ٹوم اتوں جوگی ہے چل ہڑپے ہاں جی ہڑپے دیاں قبراں چل تیرا اتنے کی ہے اور قسمت والے لوگ میں سعودی حکومت اگے اپیل کراں کھول دو حرم کناتا اتار دو یہ آب زمزم میں کوئی وائرس نہیں ہے یہ شفا ہے یہ زمزم خود شفا ہے میرے نبی نے کہا جو دعا مانگو پینے کے وقت اللہ قبول کر لیتا ہے ویسے بھی بیت اللہ جی کسی نو موت آئے تو اس تو بڑی موت اور کیا آ سکتی بیت اللہ جی سعادت والی موت اس تو بڑی کیا موت ہو سکتی بیٹا بیٹھ جو نیچے بیٹھ جو اللہ جان میرا دھیان میرے وال کنے بیٹھے ذرا سنیا جی رہندا بیٹی مینوں رکھ لا یا مدینے والے نوں رکھ لاؤ پتہ کی کہندی ہے بڑے پیار نال النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم ایویں نہیں نبی دیاں بیویاں بنیاں کہندی ہے بابا میں تینوں چھڑ سکدی ہے پر مدینے والا نہیں چھڑ سکدی رستے جو خامد مرتاد ہو گیا کہندا اللہ والی مینوں رکھ لا یا مدینے والے نوں رکھ لاؤ کہندی ہے وے اللہ والیا دنیا چ خاوند چھڑ جائے ہور لب جاندا ہے باپ چھڑ جائے پھر باپ نہیں لبدا جڑی باپ چھڑ سکدی ہے تو کی شے ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے وہ زہرا کا بابا ہے حسنین کا نانا ہے ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے وہ زہرا کا بابا ہے حسنین کا نانا ہے وہ زہرا کا بابا ہے حسنین کا نانا ہے وہ رب دو عالم کا محبوب یگانہ ہے ایک میں ہی نہیں ہاتھ کھڑے کر کے حوالہ دے دو ایک میں ہی نہیں پر قربان زم ہاتھ کھڑے کر کے گواہی پا دو ایک میں ہی نہیں پر قربانی زمانہ ہے ترجمہ کر لئیے اللہ جانتا کیا ہوئے گا کیا پیشی کروں تجھ کو کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے اور یہ جان بھی تمہاری ہے قربان دل و جان میں کیا چیز ہماری ہے آندے نے باپ بھی چھڑیا ہوں بنا جی خامد بھی چھڑ دیتا ہوں اللہ پاک بے نیاز نے ٹیلی فون کیتا سونیا کہو سبحان اللہ اتنا جمعہ اجتماع ہے ذرا لفظ سنیا جے بڑا قیمتی پیش کرنے لگا ہے بے نیاز نے فرمایا سونیا ایدر نقشے بڑے پینے باپ بھی چھڑیا ہے پرا بھی چھڑے نے خامد بھی چھڑیا ہے ذرا جملہ سننے والا ہے سب کچھ چھڑ کے سونیا تیری ہو گئی ہے تے جاؤ اعلان کر دو ادھر نکاح کر لو انہوں دنیا دیتے مثال بن جائے کہ ایک خامد چھڑیا ہے ایسا خامد لپائے جدہ سے ایسا کائنات چلنی ٹیلی فون تے نکاح کرنا جائز میرے نبی فرماندے نے جاؤ نجاشی نو کہو میرا حق مہر
بھی دے نکاح بھی پڑھ دے سجدہ نہ نکاح ہو گیا میرے نبی دے گھر آ گئی ایک دن بابے دا دل ٹہ پیا تینوں ملن واسطے آیا تھوڑی جی کو کام کر لو انہوں ملنے واسطے آیا آن کے دروازہ کھڑکایا اندروں آواز آئی من دکل باپ دروازے تے کون ہے من انتا تسی کون ہو جڑے دروازہ کھولے آنو بیٹی نے باپ اندھا تیئے میں چودھری ابو سفیان ہے وہ تیاں دے واسطے چودھرہ بڑیاں دیاں لفٹ جاندیاں نے آج میں تیرے سامنے منظر کشی کراؤں دروازہ کھولے آنو ہم نے باپ نظر آیا ادھر بیٹی رو رہی ہے ادھر باپ رو رہا ہے ادھر بیٹی رو رہی ہے مدتاں دے وچڑے اج مل پینے مٹنا دے وچڑے ویکے نے جڑ والے ملے نے دروازہ کھولے آئے 2 فٹ دا فاصلہ ہے تے صدیاں لگ گئیاں 450-500 کلومیٹر مکے تو مدینہ ہے تے آج ویرا اینا سفر طے کر کے باپ آیا ہے تے 2 فٹ دا فاصلہ مکن چلی آ رہا ہو ہنج کر کے بابے نو مل لگی بسم اللہ اہلم سہلن مرحبا جی آیا نو ہنج کر کے باپ بیٹی دے منہ ول ویکھدا ہے کدی اپنے کیتے ظلم یاد آ گئے میں بیٹی نو گھروں کڈیا میں دنیا چ تھپڑ مارے میں کیا میرے گھروں نکل جاؤ اپنے نیندرے یاد آ گئے اپنیاں بھاجیاں یاد آ گئیاں ایک پاسے بیٹی دا اخلاق ہے ایک پاسے بیٹی دی مسکراہٹ ہے ایک پاسے بیٹی دا پیار ہے میں اج بھی ویکھیا باپ بیمار ہوئے پتر سو جاندے تیاں کول بیٹھ کے رات گزار دے دیاں نے پتر سو جاندے نے بیٹیاں رات کول بیٹھ کے گزار دے دیاں نے میں ویکھیا جے سورے چھڈ کے پیکے آ جاندیاں نے باپ دے پیرا سن لو ترجمہ کرن لگا لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے جنہاں پراواں نے پیڑاں چھڑیاں نے انہاں نوں سساں کہندیاں نہیں ایڈی ساؤ ہوندی تیرے پرا کیوں نہ مل دے لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے وفادار بتیجا بول دسیں کوئی پترو پھوپھیاں دی قدر کریا کر رشتے توڑیا نہ کر رشتے جوڑیا کر میں ویکھیا پھوپھیاں روندیاں نے پرا دی لاش تے کفن لے کے اوندیاں نے تے بتیجیاں نو مکان چھڑ جاندیاں میں ویر دے کولوں مکان نہیں لینا میرے پرا دیاں نشانیاں نے لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے وفادار بتیجا کربلا وچ لے چلا جتے حسین دی بہن زینب پتراں نو گوچ نہیں رکھیا پتراں دیاں لاشاں پرانے تے بتیجیاں دیاں لاشاں گود اندر نے آندی ہے حسین دی بہن زینب آندی ہے بڑے پیار نال وفادار بتیجا بولت سہی چم لواں زلف زنجیر تیری مینوں بھولنی نہیں تصویر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہے پھوپھیاں بھتیجیاں دے درد کتھے برداشت کر دیں مینوں بھولنی نہیں تصویر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے مینوں بھولنی نہیں تصویر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے او سب پردیسی وطنی آئے تمہیں ویر موڑ مہارا آجا میرے سونے ویرا تینوں بیٹھی وازاں مارا
وہ مٹ گئے نقشے قدم ویر دے مینوں اعلا آوے کھاون ویکھ گرانو اندرے لگے میری اکھیاں لائے شامن وہ دیگر ویلے جد کڑیاں اپو اپنے ویر کھڑاون بائیاں موئی سمجھ کے میتھوں اپنے ویر نکاون او شالا مرن ویر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا جس میں دا ویر نہ کوئی اس کی دنیا تو نینا او سب پیڑا نے مندیاں پر مندی پراوان دی پیڑ او بہنا کیویں جیوندیاں مر گئے جناں دے ویر او پتر موئے نہیں پل دے ناسرا پویں ہو کے مرن فقیر او بہنا کیویں جیوندیاں مر گئے جناں دے ویر ذرا جملہ بڑا قیمتی سامنے کھڑی ہے باپ دے باپ انداتی ہے میں نے ظلم کیتے لا يدخل الجنت قاتل قطع تلک کرنے والا جنت داخل نہیں ہونا کہندی ہے بابا محمد رشتے توڑن والا نہیں رشتے جوڑن والا بن کے آیا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم کہندی ہے بابا یہ تسی دل چ رکھ سکدے جدے کر میں واسطی پئی ہوں دل چ رکھن والا نہیں میاں صاحب فرماندے نے کپڑا پٹے تورو پا لگی دو تے دل پھٹے کس سینہ سجنا باجی محمد بخشا تے کی مرنا کی جینا مٹھا میوہ بیری دے تے مڑ بھی وٹے کھاوے دین سلام منن والا مڑ بیری بنی جاوے بیری کنے وٹے کھاندیے تے مڑ بھی جناب مٹھائی میوہ دیندی اگلے سال بھی مٹھائی دیندی اس تو اگلے سال بھی مٹھائی کنے وٹے کھاندی اسی رشتہ داروں دیتے وہ چلے ہو جنہیں رشتہ داری نبھانی ہوئے بیری بن جائے میاں صاحب فرماندے نے لکھاں بیری نو لگ دے تے چڑھ جاندے کئی کچے جڑے پتن لال محمدی تے اوہی کھاندے وٹے جنہ بیراں چ رس ہوئے وٹے بھی اچھی بولو وٹے بھی جڑا رشتہ داری نبھاؤنا چاہتا ہے نا وہ بیری کولوں سبق لے لے بیری تانوں دس دے گی کہ کس طرح دے قرآن نے کہا وَإِنُ لِكُلِّ هُمَزَةٍ لُمَزَةٍ الَّذِي جَمَعَ مَالًا وَعَدَّدَا ہلاکت تے انہاں لوگاں لی جڑے کنڈ پیچھے چگلی کر دینے تے منہ تے تانے مینے دیندے آج کتنے رشتہ دار نے جڑے ایک دن تانے دیندے تے قرآن نے کہا وہ ہلاک ہو جان انہاں واسطے ہلاکت آج نیکی کر کے تانا دیندے لوگ مینا مار دے کلمہ پڑھ دے سو مینا مار دے نہیں مار دے ایتھی نیکی گوائی ہوں جڑا بندہ نیکی دا مینا مار دے وہ دی نیکی اگے لکھی جاندی اونچی بولو اگے لکھی جاندی تائیں تے ساڈے بڑے آندے سی نیکی کر تے دریا چ ڈال نیکی کر تے خوہ چ سٹ ایویں نہیں سی کہندے وہ وڈیاں دیاں گلاں چ حکمت ہن کی ہن تے بھائی آندے نے ساک ملدیاں دے خوہ گڑدیاں دے راہ وگدیاں دے ساک او جڑے ملن ایتھے آندے نے خوشیوں رہ جو غمیوں نہ رہو اے جنم جان والا لفظ جے چھڑ دو پنجابیو اے جملہ نہ بولیا کرو چلیا مرے تو بعد انہیں ویکھن ہونا کہ کڑا کڑا آیا زندہ ایک دوجے نال رشتہ داری رکھو زندہ ملیا کرو بیمار دا پتہ لین جایا کر بیمار دا پتہ لین جایا کر میرے ویران سن آخری گلاں نے ذرا پلے بن لونا اے 10 برانے انہاں دے گھراں دے اندر کی پہ گیا رولا بھوکاں پہ گیاں نے انہاں دا نام کون حضرت جناب یعقوب پیغمبر دی آل اولاد ہن ذرا دھیان نال اج میں ایک نقطہ بیان کراں تیرے سامنے دساں سن لو دھیان نال جڑے رشتے توڑ دینے جڑے بے ایمان بن جان دل چ بے ایمانی رکھن
باپ نال دھوکھا کرن سنو پترو باپ نال غلط بیانی نہ کریا جے ماں نال غلط بیانی نہ کریا جے کسے بھرا نال دھوکھا نہ کریا جے رشتہ دار نال دھوکھا نہ کریا سنیا جے دھیان نال اے پیغمبر دے گھر چ رہن والے نبی دے گھر چ برکت نہیں لے سکے کیونکہ نبی دا تے جسم ہی برکت والا ہوندا ہے پر جڑے بے ایمان دل دے کوڑے نے اے نبی دے گھر چ رہ کے بھی برکت نہیں لے سکے جنہیں خوچ دل صاف کر لیا خوچ معاف کیتا پردیس جا کے مصر دا بادشاہ بن گیا پتر نبی دے کار رہ کے بولو 10 بھراواں نے دھوکھا دیتا سی نا باپ نو اچھی بولو تے پھر کوئی برکت رہی رب رحمتاں برکتاں ٹھا لیندا جتھے نیتاں دے وچ کھوٹ ہوے او چگا خیر نہیں وسدا تے وچ بھراواں دے کھوٹ ہوے رب کدی وی نہیں تے کرم کردا جتھے وسدا نت دا سوٹ ہوے اس واز وچ نفع نہیں ہوندا جتھے گل گل نال چوٹ ہوے اے ویکھ نظراں گل سنن والی ہے 10 بھرا تر پے نے ابا جی مصر دا بادشاہ بنانے کے کہندے نے پترو جاؤ کنک لے آنا اے 10 بھراواں دے نام جناب عزیز مصر دے کول پہنچے جدوں نام پڑھے نے اکھاں ڈلن لگ پیاں نے اللہ نہ پلائے ایتھے میرے بابل چاہیاں دے نام لگ دے نے جدوں نام پڑھے نے تیرے میرے ورگاں دا تے جادو کراندا تیرے میرے ورگاں دا تے آندا ہے اج نک لتھے آ گئے نے بلجے آ گئے نے تیرے میرے ورگے ہوندے دل دے وچ گلاں رکھ دے جے یوسف دے دل چ گلاں ہوندیاں تے مصر دا بادشاہ نہیں بننا سی تو دل چ رکھدا ہے تو رشتہ داراں دے بارے حسد بغض رکھدا ہے سامنے نبی اللہ ہے جناب یوسف ہے قرآن دا سپارہ بھی 12واں رکوع بھی 12 ذکر بھی 12 دا اللہ پاک دے نبی ہے جناب یوسف علیہ السلام سامنے کھڑے نے آندے نے مینوں بارڈر تے لے کے چلو نا کنی تانگ ملن دی بادشاہ نو کی لگے بارڈر تے بادشاہ نو کی لگے ایئرپورٹ تے جان دی اے جا رہے نے اے جڑے 10 آئے نے نہ کو وزیر نہ بادشاہ نہ کسے مملکت دے بادشاہ نے آج کیوں پروٹوکول ملن لگا ہے کسے نو پتہ بھی نہیں اے کون ہے شاہی مہمان نے حضرت یوسف نبی سامنے نے لاگے جا کے ویکھیا نا پراواں دے کوب نکلے نے غریبی کی چھڑ دیے آندے نے لوگاں وچوں لوگ گڑاؤ او جس دا نام غریبی دوروں ویکھ کے لنگ جاندے تیرے رشتے دار قریبی سکے پرا دیاں تیاں دے سر چٹے ہو گئے پرا رشتے باروں لب دے نے سکیاں پہنا دیاں تیاں دے سر چٹے ہو گئے ہسی رشتے باروں لب دے آؤں سنو ذرا میں 1:30 بجے جمعہ ختم کرنا سی فروکی صاحبان دے 1:45 ختم 2 بجے کروں پھر میں 1:45 کر دینا سنیا جے حضرت جناب یوسف نبی سامنے کھڑے نے میرے ویرا دھیان کر گل بڑی وڈی ہے جے سمجھ آوے حضرت جناب عزیز مصر دیاں اکھاں ڈول پیاں دے اللہ نہ پلاوے تے میرے بابل جائے نے اکھاں روندیاں پیاں نے کوب نکلے نے داڑھی چٹی ہوئی ہے میرو غریبی پلے کی چھڑ دیے نا تلکل ایام نداولوہا بین الناس اللہ دن ہیر پھر کے لے آندا ہے وہ جس دن سکا پرا رشتہ ویکھن جاندا ہے پرا دی تھی چھڑ کے پرا سامنے پاوے نہ روے پر کلا بہ کے ضرور ہوندا آج کتنے رشتے بے حس ہو گئے اچھا پھر کئی پرا اتھوں تک بدتمیز ہو چکے نے کہندے نے تھی والا پرا مینوں آن کے پوچھے چلیا جنہیں اپنی عزت نال بھی انا رکھی ہو کی انسان ہو سکتا تیری بیٹی تو دی بیٹی چ کوئی فرق ہے آج کتنے مسلمان جنہوں نے سمجھاؤں دی ضرورت پڑ گئی کہتے ہیں بیٹی والا آن کے پوچھے وہ تیرے جڑے وڈکے سی نا وہ جتی توڑ لیندے سی تے منتاں پاگ رکھ کے تھی دا رشتہ لیندے سی بھائی سانو رشتہ خیر پا دے سانو خیر آج بیٹیاں والے آندیاں جتیاں ٹوٹ گئی آندے نے تھی تے دینی جے نال کی دو قلعہ زمین دا دو گے گڈی دو گے جہیز دو گے آج بیٹیاں والے کتنے مجبور لوگ 2 کمرے جہیز دے پر کے بھی آندے نے تیاں لے آندے سر نہیں ہوئے افسوس ہے اور میں کیا کہہ سکتا ہوں شیم فاریو
میں افسوس ہی کر سکتا ہوں آج امت مسلمہ پہ ہمیں رشتوں کے تقدس نہ رہے بیٹا توجہ ہمیں رشتوں کا تقدس نہ رہا وضع میں تم نصارہ تمدن میں تم حنود یہ ہے مسلمان جنہیں دیکھ کے شرمائے یہود دل کے پھپھولے چل اٹھے سینے کے تاغ سے اس گھر کو آگ لگی کر کے چراغ سے جن پتوں پہ تکیہ تھا وہ پتے ہوا دینے لگے زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل دل و دماغ مسلم نہیں تو کچھ بھی نہیں آج کتنے مسلمان صرف نام دے مسلمان آندے نے اللہ نہ پلایا تسی کون جے کہندے نے میرا نام یہودا ہے جاندا میرا نام لابی ہے تے جاندا میرا نام شمعون ہے اللہ جاندا ہے جناب یوسف نبی دا شک یقین چ بدل گیا ہو کہندے نے تسی کنے بھرا جے کہندے جی اسی 12 بھرا ہیں کہندے نے کتھوں آئے جے کہندے اسی کنعان چوں آئے ہوں کہندے نے اسی عبرانی ہیں یعقوب پیغمبر دی آل اولاد ہوں کہندے نے 10 کو آئے جے کہندے ایک بابے کولے انہوں بنیامین کہندے نے 12واں کتھے جے اینوں کہندے نے رشتے دارانوں برداشت کرنا اینوں کہندے نے رشتے پالنے ایک بھرا اگے ود کے کہندا ہے اسی 12 ہیں 12واں یوسف ہیں انہوں بغیار کھا گئے نے واہ نبی اللہ جناب یوسف تیری برداشت نو سلوک پیش کرنا ہے اس 12 بھی 12واں رکوع بھی 12 ذکر بھی 12 دا اللہ پاک نے نقشہ کھچیا ہے جناب یوسف تیرے میرے ورگے ہوندے آندے انہاں دیاں تونا لا دو انہاں دیاں زباناں کٹ دو نا پر ویکھنا ویراں دنیا چ جو ہانڈی چوے باہر نکلدا ہے جو اندر ہوے باہر نکلدا ہے جناب یوسف نبی کہندے نے اچھا اپنے درباریاں کہندے نے انہاں نوں پہلو سونے کپڑے پواؤ انہاں کپڑے اچ میتھوں ویکھے نہیں جاندے آج کتنے پرانے جڑے 10,000 دا سوٹ پاؤندے نے تے غریب پرانو 2,000 دا بھی نہیں لے کے دیندے میں ہاتھ جوڑاں گا سیٹھو او پٹھیاں دے مال کو میرے رحمانی باؤ او جنے دوست بیٹھے جے میں ہاتھ جوڑاں گا اینے بندیاں کے میں ہاتھ جوڑاں گا جنے میرے سجن بیٹھے جے او میرے چنو کل سن لو دھیان نال او یاراں دی نال پیار کرنے عید والے دن سوٹا بھی سونا پاؤں پرانو بھی سونا پاؤں تاکہ اگلے نو پتہ لگے سیٹ دا پرا بھی سیٹ ہے چودری دا پرا بھی چودری ہے امیر دا پرا بھی امیر ہے اور پراواں نو اچیاں خریدا ہے سونے کپڑے پوائی دینے ہاں میرے سونے جنہ اور میرے ویراں میں ویکھیا شادیاں تے کروڑ پتیاں نو دولے دے نال بٹھانے تے غریب پرا تھلے بیٹھا ہوندا ہے او دسدا ہے کہ منی دا بابل جائے ماں بھی انی تھی بھی انی انا ہے جوائی رب نے سانو پاگ لایا اگو نو بھی انی آئی ٹبران دے ٹبر انے ہو گئے جدر ویکھو نو ٹبران دے ٹبر انے ہو گئے کوئی رشتے دا خیال نہ رہا ہو عزیزاں نے من میں عرض کرنا چاہ رہا مسلمانوں آخری باتا میرا سلام جناب یوسف نبی کہندے نے انہاں نوں سونے کپڑے پواؤ تے روٹی اوتھے لاؤ جتھے میری لگ دی ہے تے نال کہندے نے میری کرسی خالی رکھیاں جے تے میں انہاں نوں کھاندا ویکھ کے خوش ہونا چاہنا ہے او تیرے بھرا کھان لپن تو جادو کرنا ہے میرے پرا کوٹھی پالن تو سڑن نہ کرنا ولا تحاسدو حسد نہیں کرنا ولا تجسسو کسی دی جسوسی نہیں رکھنی ولا تباغضو کسی دا بغض نہیں رکھنا قرآن ہے میں کولوں گل نہیں کر رہا اج پرا دا دشمن ہے اج پہن دی دشمن ہے برادری دی دشمن ہے عزیز دا دشمن ہے او میرے چنا گل سن لا رب بندہ میری دنیا چ منی میں تیریاں قیامت نو کرو منو آج کنے بیٹھے جرا گل سن لو نو کنے سجن بیلی آندے نے روٹی لگ گئی ہے تے کول جناب یوسف بیٹھ گئے آندے نے اچھا مینوں کیویں پتہ لگے گا تسی 12 جے کولو قولن سدیدا جا کے بنیامین نوں لے آیا جے میں کنک بوتی دواں گا تے اگلی گل سنن والی ہے انہاں دیاں چھٹیاں چ پیسے پائے کیوں پائے آدھے باپ دے پتر اینے غریب نے تے میرے بابے دی غریبی دا کی حال ہوئے لیا پیو دے رشتے نو زیرو کر دیتا ہی او چلیا 5,000 تنہا چو دین لگے آنا ہے کہ میں بچے پالاں کہ تینوں دواں کروڑ دی رجسٹری تیرے نام لاؤندا ہے باپ متھے وٹ بھی نہیں پوندا کروڑ دی رجسٹری تیرے نام
اللہ جاندا لکھاں ساک نے بندے دے وچ دنیا پر نہیں ماں دے ساک ورگا پتر پاویں زمانے دا ولی ہوئے پر نہیں ماں دے پیراں دی خاک ورگا انا للہ و انا الیہ راجعون اونچیاں لمیاں ٹالیاں تے گنیاں جناں دیاں چھاواں ساری دنیا ہڑپیوں لبدی نہیں لبدیاں جگ تے ماواں تین رنگ نہیں لبنے اوے بیبا حسن جوانی تے ماں پہ اے گل دنیا نہ جانی اے جانی اللہ آیا پہ تین رنگ نہیں لبنے اوے بیبا حسن جوانی تے ماں پہ آندے نے ابا جی بنیامین لے جاؤں اگلے آنے ویڑا بٹھایا کرسیاں قرآن آندہ سپارہ بھی 12واں رکوع بھی 12 ذکر بھی 12 دا فرمایا کرسیاں 12 نے بین والے 11 نے جناب یوسف آندے نے ماں جائے آمو سامنے بیٹھ جاؤ 11 آقا جی بیٹھنا جی 10 بیٹھ گئے ایک کھڑا رہ گیا بنیامین جناب عزیز مصر کہندے نے او بنیامین تو کیوں نہیں بیٹھا لے جن رگ پہ گیا آندے نے عزیز مصر میرا ماں جایا بگیارا نے کھا لیا ہے خون نو خون دی کھچ وجی کلیجے نو رگ پہ گیا تخت پل گیا ٹھڈ دے اندر بڑا جی روگ زندہ ہو گیا جڑی اندر دی اگ سی اج بجن لگی عزیز مصر میں تخت چھڈیا کھوہ وچ ڈگن والا تخت چھڈ کے پرا دے ہاتھ وچ ہاتھ پا لیا کرسی تو اتر کے آدھا بنیامین آ میرے نال بے جے تیرا ماں جایا کوئی نہیں آ میرے نال بے سمجھ میں ہی تیرا ماں جایا ہی خون نو خون دی کھچ وجی بنیامین فرماندے نے عرض کیتی عزیز مصر کالا انت یوسف اور تو کتے یوسف نہیں آدھے نے آنا یوسف بنیامین میں یوسف تینو کنے دسیا میں کونا آدھے نے ویرا بادشاہ نو کی لگے بنیامین کلا کھڑا ہے جدہ تو تخت تو اتر کے باں پھڑی مینوں پتہ لگ گیا رشتہ خون والا لگتا خون خون دی کھچ بجی کہتے نے بادشاہ نو کی لگے تخت چھڑ کے تھلے اتر تو میرا ہاتھ پکڑیا نا مینوں سمجھ آگئی اس بندے نہ میرا کوئی رشتہ خون والا آندے نے بابے دا کی حال میں تینوں چوری دے کیچ رکھ لیا درداں پر ہی چٹھی آ گئی بابے نے چٹھی بھیجی چٹھی دے لفظ بڑے درد والے آندے میں فرزند عیساق نبی دا او جس دی شان اونچے ابراہیم خلیل ربانا او چھت مبارک میں پڑھ بسم اللہ اس تو پچھاں سب تو پہلا لکھا سلامت ساؤ اے ملک مصر دے شاہ تیرا نام نہ یاد آسان پڑھ بسم اللہ اس تو پچھاں سب تو پہلا لکھا سلامت ساؤ اے ملک مصر دے شاہ تیرا نام نہ یاد آسان
اول یوسف دل بر جانی میریاں اکھیاں اور رشتے چھٹ بھی جان اور رشتے جدا بھی ہو جان مبتا تے نہیں نہ مکدیاں جنہ یوسف نو دل چو کڈنا چاہیا او اج بابا کی آندا اول یوسف دل بر جانی میریاں اکھیاں دی روشنائی کھیڈن گیا نہ واپس آیا خیشاں خبر نہ جنگلاں وچ بگیاڑاں نے کھادا میرا دل بر جانی کرتا اس دا لہو بریا ایک میرے پاس نشانی عزیز مصر کیڑے چگے نو ہاتھ پایا ہی اے تے اگے بڑا دکھیاں دا ہے بیتھو تے ایک دی جدائی نہیں چلی جاندی تو بیڑیاں مین بھی کھولے ہیں تے نال آندے نے عزیز مصر میریاں اکھاں یوسف نال چمک دیاں سی تے جے تو بیڑیاں مین کھولے آئے میں تیرنا لڑنا نہیں میں شہنشاہ کے پیر انما اشکو بسی وحزنی الاللہ میں تیری پیل اللہ کے کر دینی ہے میں تیرے لی بدعا کرانگا اللہ پاک دے نبی یوسف دے اللہ ہن میں راز کھولنا ہے موقع ٹائم جو نہ جانے او خطیب کا دائے جیڑا مرض نہ دسے او طبیب کا دائے جیڑا دلاں چ نہ وسے او حبیب کا دائے جیڑا درد نہ رکھے اور رقیب کا دائے آندھنے اللہ سنی برداشت میرے بابے دیاں کھان رو رو کے سفید ہو گئی ہیں اللہ آندھنے راز کھولنا آندھنے 100 دن چور دا ایک دن ساتھ دا ایک دن اندر دیاں پکیاں باہر آندیاں آندے نے حل علمتم ما فعلتم بے یوسف او قافلے آلے دسو یوسف دے بارے کی جان دے جے تے آندے نے چور دے پیر نہیں ہوندے بولو چور دے اسی نکے نکے ہونے سن اسی اپنے امی نو پوچھنا اماں جدو چور دے پیر نہیں ہوندے تے نانی نو پوچھنا ساڑی نانی نے سانو پالیا انہوں پوچھا نانی یہ چور دے پیر نہیں ہوندے تردا کیویں وہ تو سمجھ نہیں سی نہ ہوندی نہیں ہن پتہ لگا ہے چور 40 سال بھی گزر جانا تے ڈردا ہے کہ چوری لب نہ جائے ظاہر نہ ہو جائے اینو کہندے نے چور دے پیر نہیں ہوندے اللہ کیا منظر ہوئے گا نا حضرت جناب یوسف علیہ السلام نا آندے نے اور دسو بنیاں بھی میرے کول بیٹھا ہے یوسف دے بارے کی جان دے انہاں دے پیراں تلے زمین نکل گئی کتے کھوت کتے مصر اسی تے بابے نو کنوں کن خبر نہیں ہوندی تھی ایک پران دا عقل دے ونیو ذرا ویکھو کدی چور بھی بادشاہاں نال بیٹھے نے ایک پرا رو کے آندا ہے یار ذرا ویکھو تے صحیح ایدیاں کھاں بابے یعقوب ورگیاں لگدیاں نے تو آواز ہی لگدیاں نے ہے ہی بابے ورگیاں نے اوے ہتھاں دیاں دتیاں منہاں نال کھولنیاں پیندیاں کسے ویلے گلی دے ککھاں دی لوڑ پے جاندی نہ کیا کر اوے میرا تیرے بنوں جھٹ لنگ جائے گا نہیں لنگدا کیوں نہیں لنگدا او کسے ویلے گلی دے ککھاں دی لوڑ پے جاندی کلا ہتھ تو نہیں سکدا تے سجا کھبے نو توندا او ویرا باج محمد بخشا کون کسے نو روندا کلا ہاتھ تو نہیں سکدا اور نہ کبھی میں کلا جی لواں گا اور کلا تے کسے کم دا نہیں ویرا تیرے سامنے منظر کرن لگا سجا کھبے نو توندا ہے
آندے کی نے بڑے وڈے راجی جگرے کر کے آندے نے اوے دسو آندے نے ہتھاں دیاں دتیاں منہاں کھولیاں ٹوٹیاں باواں گلے نوں آن لگیاں آندا پاک آندے نے بوو بولو اج جڑے آندے سی نکما ہے کسے نہ کم دا ہے اج جھولی چوک کے آندے نے یوسف سانو کنک دے دے تے جے کو اللہ واسطے بھی دینا چاہے تے اسی پھر بھی حاضر ہیں تے اج کی آندے نے کالو ہائنا کلان تا یوسف پوچھن والے کتے تو تے یوسف نہیں آندے آنا یوسف وہاں زاخی میں یوسف ہاں میرا پرا بنیامین ویرو دسو بابے دا کی آل ہے آندے نے بابے دیاں گلاں باچوں پہلو سانو دس اپنے نیندرے پاجی سارے یاد تھپڑ مارنے بھی یاد سٹنا بھی یاد کسیٹنا بھی یاد نبی نو کھوچ لٹکانا بھی یاد آ گیا تے سامنے کلیجہ پھٹدا پیا ہے آندے نے یوسف ساڈنا کی کرے گا آندے نے او میرے سجنوں او ویرو گلے نہ لگو لابی بھی رو رہا ہے یہودا بھی رو رہا ہے شمعون بھی رو رہا ہے بنیامین بھی رو رہا ہے یوسف پیغمبر بھی رو رہے ہیں گلے لگ گئے او میرے بابل جائیو میں تاڑے کل کہا دے بدلے لینے او پیار تے مصر دے بزاراں چ نہیں لبے او پیار تے مصر دے تختاں تے نہیں لبے جڑے تانوں لگ کے لبن دے نے گلے پراؤ گلے لگو ذرا ٹھنڈ پاؤ تے رہی گل بدلے دی میں تاڑے کل کہا دے بدلے لینے میں تے تانوں کھوے چی معاف کر دیتا سی آج کنے بندے وعدہ کر دے سی ایتھے بیٹھی دل صاف کرنے اسی سب نو اللہ واسطے معاف کر چکو چکو ہاتھ چکو ایک اپنی بیگم اللہ بھی چکو بھی مولوی صاحب نے وعدہ لے لیا کیونکہ کرمالیاں ہٹ جاندیاں نے نا تو ملنا میں نہیں ملنا چکو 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 ماشاءاللہ ہلے کئیاں بابیاں نہیں آ چکے بابے کئی مر لگے ہمیں آندے نے میں مر جمع پھلانا میرا منہ نہ بیکھے لے تیرا منہ بیکھے عمرے دا ثواب لبنا کئی بابے مر لگے ہمیں کفر چھڑ کے جاندے نے لاداں چ کہ ڈیٹا ٹرانسفر ہوئے کتے میں میمری کارڈ نال نہ لے جاؤں یہ میمری کارڈ دے کے جاندے نے بالا نو لے پوتا اپنے موبائل چ پا لی بولے جاندے نے کہ نہیں بولو اپنا میمری کارڈ پترم دیں دے فلانا رشتہ نہ کریا جے فلانا سلام نہ لیا جے فلانا بولیا جے نا وہ میرے بچے وہ میرے دوستو بزرگو دنیا ہوتے بندے ایسا بین کھلون بنا تو ہمیں تے ہر کو سے ٹر جاویں تیرا ہر کوئی نوے نا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین کوئی بندہ اٹھے نہ بیٹھی رہو دنیا ویکھ دی پئیے چند شہر مدینے چڑھیا ہے میرا ایک چان بیٹھا سامنے میرے چان دا کی نا ہاں جی میں نے پتا میرا چان ہے میں تو نہیں میں کہتا حاجی نذیر احمد میرا چان ہے میرا چان میرا مکھن میرا یار ہے پرانا ہاں اللہ عمر چ برکت پائے تے کس دا محتاج نہ کرے چان دی عمر 100 تو اتے ہوگی نا 100 تو اتے چان ٹپ گیا میرا ہجے تک گرہن نہیں لگا تے انشاءاللہ لگنا بھی نہیں انشاءاللہ اللہ پاک نے چہرے تے نور رکھیا ہے اے بابا بچپن چ موبائل نہیں چلاوندا سی تے چہرہ اج بھی لال ہے اڑے منڈے موبائل چلاوندے نے اللہ جاندا ڈرپاں خون دیاں لگن والیاں ہو گئیاں ا ویکھ لو تسی کنے منڈے آئے نہ موبائل انہاں چلایا کرو پترو پڑھیا کرو پتہ بیٹھ جا پتر بیٹھ جو چن بہ جا تھلے بہ جا ساری دنیا ویکھ دی پئیے چن شہر مدینے چڑھیا سانو دوزخ ساڑ نہیں سکدی اسا کلمہ نبی دا پڑھیا بن کملی والے دا یار میاں بن کملی والے دا یار میاں گل پاک کلمے دا یار میاں گل پاک کلمے دا یار میاں ہنو دم دم نال پکار میاں ہنو دم دم نال پکار میاں اے نام نبی نال جڑیا ساری دنیا ویکھ دی پئیے چن شہر مدینے چڑھیا ساڈا مرشد سونا عربی ہے ساڈا مرشد سونا عربی ہے او دے جان کوئی دردی ہے ساری دنیا مرشد پھڑدی ہے اسا مرشد چن کے پھڑے اقرا منڈی دی فضا گونجے اچھی صاحب نے کہنا ہے ساری دنیا ویکھ دے پئیے چن شہر مدینے جڑے نبی پاک دے مدینے نہ پیار کر دے مدینے والے والے بول پو باقیاں نو معافی ہے ذرا باز پتہ لگے کنا لوکاں دی ساری دنیا ویکھ دے پئیے چن شہر مدینے سانو دوزخ ساڑ نہیں سکدی اسا کلمہ نبی دا
چلو میں رات دینا جنہ کلمہ پڑھے آؤ بولو باقی ساڑے مہمان نے باقی انہوں کوئی گلا نہیں سانو دوزخ ساڑ نہیں سکدی اس کلمہ نبی دا مینو اپنے پرائے بھول گئے ایس گل تے ہر بندے دے منہ سبحان اللہ نکلنی جے جاؤ میرے کو لکھا لو مینو اپنے پرائے بھول گئے نے لکھاں دید تیری نو رول گئے نے بوئے جنتا والے کھل گئے نے بوئے جنتا والے کھل گئے نے جد نام محمد پڑھیا ساری دنیا ویکھ دے پئیے چند شہر مدینے چڑھیا اچ گواؤ ساری دنیا ویکھ دے پئیے چند شہر مدینے پئیاں مکے وچ دوہائیاں نے پئیاں مکے وچ دوہائیاں نے دائیاں لین نبی نو آئیاں نے اس دائی نے شانہ پائیاں نے اس دائی نے شانہ پائیاں نے جس سونے نبی نو پھڑیا ساری دنیا ویکھ دی پئیے چند شہر مدینے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ مالک یوم الدین ایاک نعبد وایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم والصلاة والسلام علی رسول النبی الکریم یا رحمان یا سلام یا جبال یا قہار یا قادر اجاد یا اللہ اشتراک یا اللہ سب کی مسلم احسان کرنا اللہ ملک پاکستان کی حفاظت کرنا ISIFIAID رینجر اسپیشل برانچ 112 اگلیہ سے میں قومی اسمبلی ملک پاکستان